میں دعوت خطاب دے رہا ہوں نبی کے شہزادے، علی کے شہزادے، پیر سید نجم علی شاہ صاحب دامت برکاتہم العالیہ سے کہ اپنے نورانی وجدانی خطاب سے ہمیں مستفید فرمائیں۔ ان کے خطاب سے قبل پرجوش محبت کے ساتھ نعرہ لگائیے، نعرۂ تکبیر۔ نہیں، سب نے ہاتھ نہیں بلند کیا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ اس نے جواب دینا ہے جس کے سینے میں میرے مصطفیٰ کا حیا ہے، جس کے سینے میں زور ہے۔ بغیر کمزور آدمی علی کے نعرے کا جواب نہیں دے سکتے۔ میں دیکھنا چاہتا ہوں کس کے سینے میں زور ہے کہ علی کا نعرہ کون لگاتا ہے۔ نعرۂ حیدری۔ اوئے، علی کا لال بیٹھا ہے، کیا سوچے گا؟ یہ میرے والد، میرے آبا و اجداد کو ماننے والے ہیں۔ نعرۂ حیدری، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ میں حیران ہاں کہ ایہہ نقیب نہیں سی، خطیب سی۔ حقیقت ہے۔ اور جس انداز وچ علی دا ذکر کیتا، پہلاں میں سوچدا بھئی بندہ مانے نہیں، لیکن جس ویلے میں سنیا تے دل خوش ہویا۔ بہرحال، کھلو کے تماشا ویکھیا جاندا ہے۔ میں خاتون جنت پڑھنی ہے، بہہ جاؤ۔ جنہاں چ حیا ہے، آ کے بہہ جاؤ، نبی دی بیٹی دا ذکر ہے۔ ہاں، اس واسطے آ محفل چ بہہ جاؤ۔ اج قاری صاحب تقریباً کوئی 3 وجے میں فون کیتا محفل والے نوں کہ یار کوئی فلکس ہے، اوہ مینوں بھیج، کیونکہ سنیاں نوں سوائے میلاد توں تے ہور موضوع ہی نہیں لبھدا۔ جدوں میں اوہدے تے پڑھیا نا کہ سیدہ کونین فاطمۃ الزہرا اور علی کی شادی، تو میں سن کے حیران ہو گیا کہ ایہہ سنن گے سہی لوک۔ مولویاں کولوں علی پچدا نہیں، تسی پڑھ گئے ہو۔ میں جنا علی پڑھیا دنیا دے 12 ملکاں چ، ایہہ میری 10 تاریخ دی فلائٹ ہی، اور 10 نہیں، 11 نوں میں نجف علی دے روضے تے پڑھنا۔ 7 سال ہو گئے جی مینوں بغداد غوث دے منبر تے بہہ کے پڑھدیاں۔ وڈے وڈے مولوی تھلے بیٹھے ہوندے نیں، قاری تے مینوں جاندا ہی نہیں بھئی میں کی چیز ہاں۔ فیر پچھلے سال بلال حبشی دے روضے نال دمشق وچ میں ڈھو لا کے پونا گھنٹہ پڑھے۔ اور اس سال میں کربلا پڑھنے 18 اکتوبر۔ یہ ان کا کرم ہے، رخ ان کا ادھر ہے۔ اور میری زندگی دا سب توں چھوٹا اجتماع ہے۔ ایہہ اوہ بندہ ایڈا سادہ، نہ اوہنے اشتہار لایا سی، پنڈ چ وڑے آں، واللہ باللہ لوکی کہن لگے جی ایتھے پروگرام ہی کوئی نہیں۔ وی کہندا اوہ نجم شاہ ہے۔ اوہ حیرت دی بات ہے، فون کیتا تے درویش صفت بندہ آیا، سانوں لے کے آیا تے شکر ہے تسی کوئی 30، 40 اکٹھے ہو گئے ہو، وگرنہ میں سوچدا سی کہ شاید دیواراں نوں سنانا پئے گا، کیونکہ ذکر نبی دی بیٹی دی شادی دا ہے، جو ایہنے کہیا ہے۔ موڈ ہے سنن دے؟ شاباش، زندہ باد۔ الحمد لآلہ والصلاة والسلام علی اہلہا۔ اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انا اعطیناک الکوثر، فصل لربک وانحر، ان شانئک ھو الابتر۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اک واری درود پڑھو نبی دی ذات تے کھڑ کے۔ اللہ نے عرش خلق کیتا، عرش۔ تہاڈے درود دے اتے میں اک جملہ بولنا چاہنا موضوع توں پہلے۔ 63,400 فرشتہ بنا کے کہیا، احملوا، عرش چکو۔ انہاں ٹل لایا، کہن لگے، عرش بھارا ہے، اسی ہولے ہاں۔ اللہ نے تعداد ڈبل کیتی، ہن چاؤ، نہیں چکیا گیا۔ 10 گنا کیتی۔ میں پہلے فقرے تے چیک کرنا بھئی میں کتھے پڑھ رہیا۔ نہیں چکیا گیا۔ اللہ نے انہاں لکھاں فرشتیاں وچوں اٹھ چنے، بھار چکدے ہی چنے ہوئے نیں۔ جنہاں نوں سمجھ آئی اے بولن گے، بھار چکدے ہی۔ تسی پڑھیا سی نا تلک الرسل، بھار چکدے ہی چنے ہوئے نیں۔ اللہ نے کہیا، تسی چاؤ۔ انہاں کہیا، خالق، ساڈی برادری کول چکیا نہیں گیا، اسی تے اٹھ۔ اللہ نے فرمایا، انہاں نوں میں گُر نہیں سی دسیا، تہانوں طریقہ دسنا۔ یا اللہ کی؟ صلوا علی حبیبی و آلہ خمس مرات، پنج واری میرے حبیب تے اوہدے حسین تے درود پڑھ کے موڈھا دیو۔ اودوں دا چکی بیٹھے نیں، تھکے نہیں۔ توں اک واری درود پڑھ کے تھک گیا۔ پڑھو درود، درود پڑھ نبی دی ذات تے گج کے۔ میں سردار سٹی سی، ٹرن لگیا، میں سوچیا بھئی چوٹھ چ اجتماع آئے گا بہت تے علمی نکات دا مزہ آئے گا، لیکن تسی تھوڑے ہو، میں چند سادہ گلاں کرنیاں۔ کائنات دے نبی دا گھر صفا تے مروہ ہے نا جی، مروہ والے پاسے سی۔ حضور گھروں چلے، رات دا ہنیرا سی، جاں گزرے اک بے غیرت راہ چ کھڑا ہے، جس دا ناں ہے عاص بن وائل، لعنتی۔ ایہنے ویکھیا، نک منہ چڑھایا تے ایہہ اپنے جیہڑے چند کافر یار کھڑے سی، انہاں نال آیا۔ انہاں کہیا، کیہڑا بندہ تیرے کولوں گزریا؟ اور اس بے غیرت نے کہیا، فہو ابتر، جیہدی نسل ختم ہو گئی۔ پہلے قاسم بچہ فوت ہویا، پھر عبداللہ ہو گیا، نسل ہی مک گئی۔ ایہہ تے ابتر ہے، نعوذ باللہ من ذلک۔ ایہدے منہوں کہن دی دیر سی، رب نے جبریل نوں کہیا، آیت لے جا، انا اعطیناک الکوثر۔ سوہنیا، اسی تینوں کوثر دتی ہے۔ عبداللہ لیا تے فاطمہ دتی ہے۔ لوکاں نے نہر کوثر بنائی ہے۔ آخری آیت پڑھ، ان شانئک ہو الابتر، تیرا دشمن ہی ابتر ہے، سوہنا توں نہیں۔ ذرا جاگدیاں جانا، میں جو کہنا چاہندا سی اوہ نہیں کہہ رہیا۔ اساں تینوں کوثر عطا کیتی ہے۔ اگر میں علمی گفتگو شروع کر دیاں، تہاڈے سر توں لنگھ جائے گی، کہنا نہیں چاہندا۔ توجہ، کوثر عطا کیتی ہے۔ سوہنیا، فصل لربک وانحر، اپنے رب دی نماز پڑھ تے قربانی دے، بے شک تیرا دشمن ہی ابتر ہے۔ نہیں، اجے میں سمجھا نہیں سکیا، کیونکہ جو کہنا چاہندا سی، قسم رب دی، جو ذہن لے کے آیا سی، اوہ شروع ہی نہیں کیتا۔ سمجھانا چاہنا، اک ہوندا ہے معاوضہ لے کے چیز دینی، اک ہوندا بغیر معاوضے توں دینی۔ قبلہ قاری صاحب بیٹھے نیں تے میں بار بار پچھاں ٹائم کی ہویا، تے ایہہ کہن جی گھڑی کوئی نہیں، ایہہ اپنی لاہ کے دے دے، شاہ جی آپ پہن لو تے جاؤ۔ ہن ایہناں نے معاوضہ لیا نہیں، جدوں دل کرے، جتھے دا دل کرے، ایہہ کہے شاہ میری گھڑی لاہ، تے میں بول سکدا نہیں، کیونکہ ایہنے معاوضہ لیا نہیں۔ تے جے کہے بھئی اک محفل میرے گھر پڑھ دے، تے ہن معاوضہ لے لیا، ہن ایہہ گھڑی لے سکدا نہیں۔ اللہ نے کہیا، حبیبا، انا اعطیناک الکوثر، اساں عبداللہ لیا، قاسم لیا تے تینوں فاطمہ دتی ہے۔ ہن اگے مزدوری ہے، فصل لربک وانحر، بدلے چ نماز پڑھ تے قربانی دے۔ ایہدا مطلب ہے معاوضہ لے لیا، معاوضہ لے لیا، لے لیا نا۔ اس وجہ توں اولاد رسول قیامت تک موجود ہے۔ جاگدا رہیں تے ویہندی رہ گئی اولاد رسول ہر بندے دی۔ ان اللہ جعل ذریۃ کل نبی فی صلبہ وجعل ذریتی فی صلب علی بن ابی طالب۔ نبی نے کہیا، ہر نبی دی اولاد پیدا ہوئی ہے پتر وچوں، تے میری چلے گی دھی چوں۔ میری چلے گی۔ قاری واسطے اک علمی جملہ بول کے سادہ گل شروع کردا۔ ایہہ بڑے سید مارے بنو امیہ نے، فیر بڑے مارے بنو عباس نے، رہندی سہندی کمی پوری کر دتی حجاج بن یوسف نے۔ ایہہ جیہدے گھر ایہنوں پتہ لگدا سی نا کہ علی دا مانی اے، ایہہ دو بندے بھیجدا، اوہنوں بلا کے تے اوہدا گاٹا لاہ دیندا۔ عامر شعبی اک تابعی اے، اپنے گھر بیوی بچیاں دے بہہ کے علی دا ذکر پیا کردا۔ بولے نہیں جے، علی دا ذکر پیا کردا اے۔ یکدم کنڈی کھڑکی، ایہہ باہر نکلیا تے دو سپاہی کھلوتے، اوہنے کہیا، "سر جی چلو۔" ایہہ اندر آ کے بیوی نوں کہندا اے، "مک گئی آ، دو چٹیاں چادراں دے، اک لک بنھاں، اک اتے لے لاں، جانا ٹر کے آ، آؤنا چکی کے آ، مینوں سدیا حجاج نے، اوہنے میرا گاٹا لاہنا اے تے چلیاں۔" ایہہ علی دا موالی سی، آیا دربار اندر، اگے چمڑے دا گدا وچھیا، جلاد تلوار لے کے کھڑا اے۔ ایہنوں ویکھ کے حجاج ہسیا، اوہنے کہیا، "اج تیری دھون نہیں لاہنی، کسے ہور دی لاہنی، تعال واجلس معي، آ میرے نال بہہ جا۔" ایہہ نال بہہ گیا۔ ہن سوچی پے گیا بھئی اج ایہنے کیہنوں مارنا اے۔ اینی دیر نوں یحییٰ ابن یعمر، قرآن دا حافظ، قرآن دا قاری، تابعی، نیک ترین انسان، علی دا موالی، ہتھاں چ کڑیاں، پیراں چ بیڑیاں، تہاڈے واسطے فکراں، اور گل وچ طوق، ایہنوں لے کے جلاد آ گیا، چمڑے دے گدے تے بٹھایا جتھے گاٹا لاہنا سی۔ ایہہ عامر شعبی ویکھ کے حجاج نوں کہندا اے، "امیر، ایہدا قصور کی اے؟" تسی بولے، ایہدا قصور کی اے؟ اوہ گردن اچی کر کے کہندا، ایہدا قصور ایہہ آ کہ اولاد جمدی اے پتر وچوں۔ ایہہ کہندا حسن وی نبی دا اے، حسین وی نبی دا اے۔ ایہہ کیویں ہویا؟ دھی دی اولاد نانے دی کیویں ہوئی؟ ایہہ کہندا حسن وی نبی دا اے، بولو بولو، حسین وی نبی دا اے، نبی دا اے۔ عامر کہن لگا، گاٹا لہن توں پہلے مجرم نوں صفائی دا موقع دئے نا۔ اوہنے کہیا، بالکل۔ ہاں بھائی، گل کر، تیرے کول کوئی ثبوت ہے؟ لیکن مباہلے والی آیت نہیں پڑھنی، فقل تعالوا ندع أبناءنا وأبناءكم، ایہہ نہیں۔ اوہنے کہیا، لوٹا پانی دا لیا، پہلے میں وضو کراں، فیر تینوں آیت پڑھ کے قرآن چوں دساں، حسن وی نبی دا اے۔ کاش علم سنن والے بندے اگے ہوندے۔ حسین وی نبی دا اے۔ وضو کر لیا، کہندا، لاہ میریاں کڑیاں، گاٹا بعد چ لاہ لیں۔ ومن ذريته داود وسليمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين وزكريا ويحيى وعيسى وإلياس كلا من الصالحين۔ اوہنے کہیا، آ جا، داؤد علیہ السلام، موسیٰ علیہ السلام، ایوب علیہ السلام، یوسف علیہ السلام، موسیٰ علیہ السلام، ہارون علیہ السلام، زکریا علیہ السلام، یحییٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام اور الیاس علیہ السلام، ایہہ اولاد نیں ابراہیم دی۔ اوہ بول کے کہندا، ایہدے تے شک ہی کوئی نہیں۔ اوہنے کہیا، پتر پھس گیا۔ میں ایتھے مینوں پتہ لگے گا بھئی توں داد دینا کہ علم سننا کہ صرف ڈھولے سننا۔ پھس گیا اے۔ بادشاہ کہن لگا، امیر حجاج، کیویں؟ اوہنے کہیا، چولا، توں آہنا ایں نسل چلدی اے پتر توں۔ ذرا سوچ کے وچ ایہناں دے عیسیٰ دا ناں اے، اوہدے ابے دا ناں دسیں۔ تساں داد دینی اے۔ ایہہ تاں جی مینوں چیک کرن بیٹھا اے، تساں بولنا اے۔ توجہ، عیسیٰ دے ابے دا ناں دسیں۔ اوہنے کہیا، اوہدا تے ابا کوئی نہیں۔ فیر ایہہ ابراہیم دا پتر کیوں اے؟ ایہہ کیوں اے؟ اوہنے کہیا، ماں مریم دی وجہ توں۔ کہن لگا، لکھ دی لعنت ای، 500 سال بعد جم کے ابراہیم توں بعد مریم دی وجہ توں عیسیٰ ابراہیم دا پتر بن جا، فاطمہ تے سکی دھی محمد دی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، سیدی مرشدی۔ بس اک دو گلاں علمی صرف۔ ہر عورت وچ تن نقص ہوندے نیں، ہر عورت وچ۔ کنے نقص ہوندے نیں؟ بولو سارے، اچی بولو۔ کنے نقص؟ ناقصات الدین۔ چاہے دھی میری ہے، چاہے تیری ہے، چاہے ایہدی ہے، چاہے ایہدی ہے، اوہ پورے مہینے دی نماز نہیں پڑھ سکدی۔ کیونکہ میریاں بچیاں بیٹھیاں نیں، میں اشارے چ گل کر گیا۔ پورے مہینے دی نماز، پورے مہینے دے روزے، بولو، پورا مہینہ قرآن نوں ہتھ نہیں لا سکدی۔ مہینے وچ 10 دن اس قابل ہی نہیں ہوندی کہ نماز پڑھے۔ ایہہ آ ناقصۃ الدین، پہلا نقص۔ دوجا نقص اے ناقصۃ العقل۔ مرد اک گواہی دیوے، عورتاں دو ہون۔ بولیا نہیں جی؟ سمجھ آئی؟ تیسرا ناقصۃ الحظ، حصہ۔ مرد نوں روپیہ لبھے گا تے کڑی نوں اٹھ آنے۔ ادھا۔ تول اوئے نبی دی دھی نوں۔ مینوں نہیں علم، کاش میرے سامنے اہل علم بیٹھے ہوندے۔ تول، ہر عورت پورا مہینہ نماز نہیں پڑھ سکدی، پورا مہینہ روزہ نہیں رکھ سکدی، پورا مہینہ قرآن نوں ہتھ نہیں لا سکدی۔ راوی آ سچے پیو دی سچی دھی عائشہ صدیقہ۔ آپ آہندیاں نیں 15واں روزہ اے، نبی دی دھی نے روزہ رکھیا اے۔ میں تے انڈیا جا کے سکھ نچائے نیں۔ ہاں، روزہ رکھیا۔ ولدت الحسن بعد الظہر وصلت العصر۔ ظہر دی نماز پڑھ کے نبی دی دھی نے حسن جمیا اے تے عصر ویلے ماں وی مصلے تے، پتر وی مصلے تے۔ نعرہ تکبیر! رسالت! حیدری! جنہاں نوں سواد آ رہیا، بولو۔ نعرہ تکبیر! ہتھ بلند کر کے نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ رسالت! نعرہ حیدری! نعرہ حیدری! او ساڈیاں پورا مہینہ نماز نہیں پڑھ سکدیاں۔ لے توں فاطمہ دی اک قضا وکھا، میں ساری عمر تیریاں جتیاں چکاں گا۔ تے من ساڈیاں ہور نیں، فاطمہ ہور اے۔ بولے گا تے چس آئے گی اوئے، میں تیرے معیار تے ڈگ پیا ہوں۔ ساڈیاں ہور نیں، مولویاں دیاں ہور نیں تے مولا دی ہور اے۔ جیہڑی گل میں کیتی سمجھ آ گئی اے؟ اگے گواہی، مرد دی اک تے عورتاں دو۔ گواہی دنیا دی نہیں، گواہی دینی اے کہ اللہ اک اے۔ مقابلے عیسائی نیں۔ انہاں کہیا جی مقابلہ کرو، مولوی کدی مباہلے دی آیت پڑھ۔ نبی نے کہیا کل تسی اکٹھے ہو کے آ جاؤ، تے ادھروں میں مدینیوں نکلاں گا تے میں گواہ لے کے آواں گا بھئی اللہ اک اے۔ انہاں کہیا تن نیں، اک اللہ، اک عیسیٰ، اک مریم، ایہہ تن نیں۔ نبی نے کہیا بندے دے پتر بنو، اک اے۔ انہاں کہیا انج نہیں۔ فرمایا چلو کل تسی او 70 بہہ گئے پہاڑاں تے اکٹھے ہو کے۔ صحابہ ساری رات سوچدے رہے کہ نبی گواہی واسطے جانا اے تے گواہی وی اے اللہ دی، مخلوق دی نہیں۔ بھئی کینوں نال لے کے جاندے نیں؟ آ دروازہ کھلے ای علی دے گھر دا، نبی دے موڈھے نال حسین اے، انگلی نال حسن اے، پچھے پردے والی بتول اے، پچھے علی اے۔ ایہہ پنج نیں توحید دے گواہ۔ نہ، نہ، میں مباہلہ پڑھنا نہیں، میرا موضوع نہیں۔ توجہ، اک رسول، فقرہ تیرے لیے، اک رسول، اک رسول، اک ولیاں دا امام، دو شہیداں دے امام، انہاں دے مقابلے جیہڑی کلی جا رہی اے نا گواہی دین، اسے فاطمہ کہتے ہیں۔ بولے گا تے چس آئے گی اوئے، بولے گا تے مزہ آئے گا۔ اگے چل، پتر دا پورا تے دھی دا ادھا۔ رب نے نبی نوں تن بیٹے دتے، قاسم، عبداللہ تے ابراہیم۔ تنے لے لے تاکہ فاطمہ دا ادھ نہ ہووے، فاطمہ نوں ادھا حصہ نہ ملے۔ چلو جویں علماء کہندے نیں، آمین، کہ نبی کوئی جائیداد چھڈدا نہیں، علم ہوندا اے۔ قرآن نبی نے چھڈیا نا، تے من قرآن دی کلی وارث فاطمہ اے۔ او بول اوئے۔ بتول، اک جملہ لگا بولن، پوری کائنات وچ خاتون جنت صرف نبی دی دھی اے۔ پوری خدائی اے۔ مینوں کسے دا لقب دکھا، میں تیری نوکری کراں، خاتون جنت۔ کیوں؟ پوری کائنات، تیرے لئی فقرہ اردو دا، پوری کائنات جائے گی جنت میں ضمیر کی وجہ سے، نبی کی بیٹی جائے گی خمیر کی وجہ سے۔ میں قسم چک کے کہندا جے، کوئی 11، 12 ملکاں چ میں پڑھ چکیا ہاں۔ اور جنی دنیا مینوں باہر دے ملکاں جاندی ہے، پاکستان چ نہیں جاندی۔ یقین جانو، جتھے وی گیا، علماء کولوں انج کر کے پچھیا، مولوی نہیں، علماء کولوں، کہ جدوں بتول آؤندی سی، نبی اٹھدے کیوں سن؟ اس کیوں دا جواب جاگی آئے۔ امام زین العابدین سجاد علیہ السلام، جنہاں دا ذکر کر رہے سن، کاش میں اوہدا ذکر کرنا ہوندا۔ آپ فرماندے نے، اگر میری ماں دیہاڑی چ 500 واری آؤندی تے میرا نانا 500 واری اٹھدا۔ نہیں، نہیں، اگلا فقرہ لگا بولن۔ توں سن تے میں تینوں سناواں۔ کردے کی؟ قبلها وأجلسها في مجلسه، دھی دے ہتھ چمدے نبی تے اپنی گدی تے بٹھاندے۔ پتہ لگئی، اج وی کائنات وچ ولیاں دا سردار قطب ارشاد ہوندا ہے، باقی نسلاں چ قطب ہوندے نے، قطب ارشاد فاطمہ دی نسل وچ ہوئے گا۔ شہر ہویا تے میں ایہدے تے بحث کردا۔ اپنے موضوع تے آ کے چند منٹ میں چھوڑ دتا اینوں، ادھر آ کے دو چار گلاں کر کے میں جانا چاہنا۔ لیکن ایک فقرہ، نبی دا لقب ہے رحمت للعالمین۔ بولے نہیں تسی؟ بیٹے نوں کہندے نے نعمت، دھی نوں کہندے نے رحمت۔ توں سوچیا ہی نہیں ہوئے۔ جے نبی دا کوئی پتر زندہ رہندا تے لقب ہوندا نعمت للعالمین۔ میرا خیال تینوں سمجھ نہیں آئی۔ رب نے بیٹے لے لئے تے دھی نعمت للعالمین۔ ایک فقرہ بول کے، اگر میں علمی بحث کراں گا تے ایہہ دوست ٹر جان گے۔ میں ویاہ پڑھنا سادہ، ادھر آنا چاہنا، لیکن جملہ لگا بولنا، دھیان میرے ول کر۔ نعمت للعالمین تے رحمت للعالمین۔ نبی نے کہیا دھی رحمت ہوندی ہے پیو لئی۔ گل کے بولی، ہتھ کھڑے کر، بیٹی رحمت ہوندی ہے باپ لئی۔ ہر باپ دی دھی اوہدے لئی رحمت۔ کتھے تولاں حسین تیری ماں، جیہڑا عالمین دی رحمت ہے نا، اوہدی رحمت دا نام فاطمہ ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ جدوں آندیاں فاطمہ تے کھڑے ہوندے نے حضور، جدوں آندی فاطمہ تے کھڑے ہوندے نے حضور، اینوں کہواں تعظیم یا پیار فاطمہ۔ جی، دھیان میرے نال۔ نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور تیرا سارا گھرانہ۔ جی، توجہ ذرا۔ حیدری۔ ایہہ بڑے نعرے لواواں گے نا، ذرا مینوں سدھیاں پدھریاں ہون دے۔ اجے تے میں شروع نہیں کیتا۔ ہر بچی باپ لئی رحمت، نمبر 1، شوہر لئی ادھا ایمان، تے پتراں دی جنت ایہدے پیراں تھلے۔ میرا دکھا لے، توں سمجھ گیا؟ ہر عورت، بیٹی، بیوی، ماں۔ بیٹی ہے تے باپ لئی رحمت، بیوی ہے تے شوہر دا ادھا ایمان ہے، تے جے ماں ہے تے ایہدے پیراں تھلے اولاد دی جنت ہے۔ فاطمہ نوں تول اوئے، ایہہ رحمت اوہدے لئی ہے جیہڑا خود کائنات دی رحمت ہے۔ ہن ادھا نبی نے کہیا، برد الایمان کلہ الی الکفر کلہ۔ جدوں عمرو ابن عبد ود آیا نا خندق وچ، میرے نبی نے کہیا، علی چل۔ علی ٹریا، مسکرا کے نبی نے کہیا، اج ایمان کل کفر کل دے مقابلے چ آ رہیا۔ علی ہے کل ایمان، فاطمہ ہے ادھا ایمان۔ میں فقرہ بولنا، تینوں سمجھ نہیں آنی۔ او جیہدے توں بغیر علی دا ایمان مکمل نہیں ہوندا، اوہنوں فاطمہ آہندے۔ کوئی مزہ آ رہیا کوئی؟ اولاد دی جنت پیراں تھلے۔ او علاقو، او لوکو، خدا دا واسطہ جے، جیہدے پتر آپ جنت دے سردار نیں۔ حسن وی سردار، حسین وی سردار۔ اک وار ذرا بولیں تو مزہ آئے گا۔ حسن وی سردار، حسین وی سردار، لیکن اپنی جنت جیہدے پیراں تھلے آ، اوہنوں فاطمہ آہندے۔ کوئی چس آئی کہ بور ہو رہے ہو؟ آہستہ آہستہ مجمع میرے معیار دے مطابق اکٹھا ہو رہیا۔ میں سوچیا بھئی نجم شاہ دے بندے نہ ہون۔ کاش اعلان کیتا ہوندا ایہنے تے ایتھے پورے نہیں سن ہونے۔ توجہ میرے ول کر، لوکی جھوٹ بولدے نیں کہ جوڑے عرشاں تے بندے نیں۔ جھوٹ۔ جے عرشاں تے بندے نیں تے طلاق فرشاں تے کیوں ہے؟ ویاہ شروع ہو گئے۔ جے جوڑے عرشاں تے بندے نیں تے فرشاں تے طلاق کیوں ہے؟ اکو جوڑا عرشاں تے بنیا ہے۔ فاطمہ تے علی دے ویاہ نوں۔ اٹھ کے، اٹھ کے، اٹھ کے نعرہ لا، جنانی نہ بن۔ غلط۔ جوڑے عرشاں تے بندے نیں۔ جے عرشاں تے بندے نیں تے طلاق فرشاں تے کیوں اے؟ کیونکہ اکو جوڑا عرشاں تے بنیا۔ مولوی نے کہیا توں رولا پا دے، سارے جوڑے عرشاں تے بندے نیں۔ ہر بچی جیہڑی پیدا 64 چ ہووے، اوہدا نکاح لاہور کردے نیں جا کے؟ بولو تے سہی۔ شاباش۔ اک فیصل آباد سدھار سٹی چ پیدا ہووے تے اوہدا نکاح شیخوپورے کرن گے؟ کدی بہہ کے اج رات نوں سوچیں ضرور، اپنی مسیت دے مولوی دے سر تے قرآن رکھ کے، بھئی کڑی جتھے پیدا ہووے نا، اوہدا نکاح اوتھے ہوندا اے۔ بتول دا نکاح عرشاں تے کیوں ہویا؟ مینوں نہیں پتا توں سمجھیا کہ نہیں، مینوں نہیں علم تیری سمجھ چ آیا کہ نہیں۔ کیوں ہویا؟ جتھوں دی ہووے نکاح، اور ذرا گل چ بول، اوتھے ہوندا اے۔ 15 سال، 5 مہینے، 15 دن عمر اے ساری بتول دی۔ 21 سال عمر اے میرے مولا علی دی۔ اور سن لو کی دسنا مولویاں دے نوں۔ سن، ہو گئی۔ ابو بکر صدیق اک، عمر فاروق دو رضی اللہ تعالیٰ عنہما، سعد بن معاذ تن، ایہہ تنے مسیتے بیٹھے نیں تے سوچدے نیں پئے بھئی ہر بندے نے نبی کولوں رشتہ منگیا بتول دا، تے نبی نے کہیا، ایہدا رشتہ میں نہیں کرنا۔ ہر دھی دا رشتہ ابا کرے۔ کدی سوچ بتول کی۔ سبحان اللہ۔ ایہہ تنے بہہ کے سوچن لگے، جنے بندے مدینے دے کئی گئے نیں امام الانبیاء کولوں رشتہ منگن لئی، لیکن نبیاں دے سلطان نے کہیا، فاطمہ دا رشتہ میں نہیں کرنا، ذوالجلال نے کرنا اے۔ سوچن لگے بھئی اک بندہ علی نہیں گیا منگن، تے علی نوں چل کے کنونس کریے کہ اج نبی کولوں رشتہ منگ۔ ویاہ شروع ہو گیا جی، سننا چاہے۔ ایہہ تنے نکلے نیں تلاش کردے کردے، اک یہودی دے باغ وچ میرا مولا کھوہ دی گادی تے بہہ کے پانی لا رہیا۔ مالکِ کونین ہیں گو پاس کچھ رکھتے نہیں، دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ۔ جا انہاں نوں نظر آئے، میرے مولا نے گادی، گادی جاندے او؟ پرانے بندے ہون تے انہاں نوں پتہ، اوہ اگے کھوہ ہوندے سن تے جیہدے اتے بندہ بہہ کے تے اوہ اگے ڈھگا جوڑ کے جاندا سی نا، اوہنوں گادی آہندے سن، کرسی، سیٹ۔ سرکار نے اوہ گادی چھڈی، اتر کے آپ نے فرمایا، او بھئی کیویں آئے او؟ انہاں تناں نے کہیا، یا علی، ساڈے چوں کئی بندے جا کے نبی کولوں رشتہ منگیا بتول دا، لیکن نبی نے کہیا ایہدا رشتہ میرے اختیار چ نہیں، اللہ نے کرنا اے۔ تسی نہیں گئے، اسی کہنے آں تسی جا کے منگو۔ اک وار سبحان اللہ کہویں تے رشتے دی قیامت۔ مولا مسکرا کے کہن لگے، مینوں شرم آندی اے۔ کہن لگے، نہیں، ضرور جاؤ۔ میرے مولا نے اونٹ کھولیا، جاگدا جی، لے کے علی ٹر پئے، اونٹ بنھیا۔ آہستہ آہستہ میرے نبی دیاں 11 بیویاں، مومناں دیاں ماواں، اج واری ام سلمہ دی اے۔ میں ادھا گھنٹہ خطاب کیتا ای دمشق حضرت ام سلمہ سلام اللہ علیہا دے روضے تے۔ جا گئے نیں، حضرت علی نے بوہا کھڑکایا۔ رسول رسالت مآب تے ام سلمہ دوویں بیٹھے۔ بی بی پاک پچھدی اے، کون ہو سکدا اے؟ ملا توں آہنا ایں نبی نوں غیب نہیں، بوہا بند اے۔ میرے نبی نے کہیا، ام سلمہ دروازہ کھول، باہر اوہ کھڑا اے، اللہ تے اللہ دا رسول ایہدے نال پیار کردا اے، اللہ تے اللہ دے رسول نال پیار۔ او بہہ جاؤ تسی وی، بہہ جاؤ، یا ٹر جاؤ یا بہہ جاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ اجے تک مزہ نہیں آ رہا میرے۔ ہن میں لگا نعرۂ حیدری۔ جیہدا ہتھ تھلے مک مار، نعرۂ حیدری، حیدری، حیدری۔ ہاں، ہن جشن بنیا ای۔ کھول دروازہ، جیہڑا کنڈی پیا کھڑکاندا اے، اللہ تے اللہ دے رسول دا محب وی اے، محبوب وی اے۔ اماں جی سوچدے نیں بھئی کون ہو سکدا اے۔ آپ نے موری چوں ویکھیا، فرمان لگے، کملی والیا، علی اے۔ ذرا کوئی ہتھ کھڑے کر کے سبحان اللہ کر۔ یا رسول اللہ، علی اے۔ کنڈی کھولی، جنا چر اماں جی پردے چ نہیں گئے، علی اندر نہیں آئے۔ آ کے جویں دوزانو ہو کے شاگرد اگے بہندا اے استاد دے، انج دوزانو ہو کے بہہ گئے۔ میرے نبی نما نما مسکرا کے کہندے نیں، انج معلوم ہوندا اے جویں کسے کم آیا ایں، کیویں آیا ایں؟ ذرا اچی بولے گا تے چس ہے۔ یا علی، کیویں آئے ایں؟ انج مسکرا کے، نیویں پا کے میرا مولا کہن لگا، میں نکا جیہا ساں، مینوں پالیا تسی۔ میں بے گھر ساں، مینوں گھر دتا جے، ہن آیا گھر والی وی دیو۔ کوئی لطف آ رہیا کہ بور ہو رہیا؟ ہن جشن بن گئے۔ ایہہ میرے کن چ نال لیا پیا آہندا سی، بابا ٹرخا دے چلیے، بندے ہی کوئی نہیں۔ چلو معیار دے تھوڑے بہتے ہو گئے۔ میں آیا تہاڈے دروازے تے، گھر دتا جے، ہن گھر والی وی دیو۔ میرے نبی نے مسکرا کے کہیا، تیرے آؤن توں 3 منٹ پہلے۔ ہتھ کھڑے کرنا تے گل دساں۔ یا علی، تیرے آؤن توں 3 منٹ پہلے اک فرشتہ جیہڑا قائم اے عرش دا موکل اے، پہلی واری، ناں اے اوہدا شتائل، اوہ آیا اے، اوہنے آ کے، کملی والیا مبارک ہووی، اج تیری دھی دا نکاح عرشاں تے پڑھیا گیا اے۔ میں پچھیا کیویں؟ اوہنے کہیا میں ایہہ نہیں دس سکدا، میرے مگر جبریل آ رہیا اے۔ جبریل آ گیا، اوہنے آ کے اک رومال ریشمی کھولیا، وچ سفید ساٹن دا کپڑا اے ریشمی، اوہدے اتے اک عبارت لکھی اے، جبریل نے اگے رکھی۔ میرے نبی نے کہیا پڑھ۔ اوہدے اتے لکھیا اے، ان اللہ یأمرک ان تزوج فاطمۃ من علی۔ سوہنیا، میں آسماناں تے کر دتا، توں زمیناں تے کر دے۔ کسے ہور مولوی نے کی پڑھے نکاح؟ میں آسماناں تے کر دتا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ یہ واحد جوڑا علی مرتضیٰ شیر خدا کا ہے، جس کا نکاح آسمانوں پر پڑھا گیا، اس کا صرف اعلان زمین پر محمد مصطفیٰ نے کیا۔ جی، ان اللہ یأمرک ان تزوج فاطمۃ من علی۔ اساں آسماناں تے کر دتا اے۔ ہن میرے نبی نے پچھیا کیویں؟ جے تیری موج ہووے تاں نکاح پڑھاں۔ آسماناں تے ہویا۔ جے ایہدی پورا حق کر کے ادا کرے تے میں خطبہ عربی دا پڑھاں۔ اوہنے کہیا کملی والیا، چوتھا آسمان اللہ نے چنیا ای، تن اتے، تن تھلے۔ اتلیاں نوں کہیا تھلے آؤ، تھلے دیاں نوں کہیا اتے آؤ۔ اک واری فیر بول۔ او، تینوں ویکھ کے چاندی ہور آ جاندے، او اینکوں۔ چوتھا آسمان، تن اتے، انہاں نوں کہیا ڈیسینڈنگ باؤنڈ، تھلے آؤ، تھلے کہیا اسینڈنگ، اتے آؤ، اکٹھے ہو گئے۔ اللہ نے کہیا سارے نہیں، 40,000 چنے۔ اج تک مینوں کوئی اک نکاح دس، کوئی اک جیہدے وچ فرشتے میلی ہون۔ تینوں سمجھ نہیں آئی اوئے۔ او تیرے گھر وی میل آؤندا اے۔ کئیاں نے اچیاں بنائیاں ہوندیاں نیں، کئی رسے ہوندے نیں۔ کئی آندے ویاہ اتے اجاڑا پان تے کئی سیاپا پان لئی بیٹھے ہوندے نیں۔ جیہدے نکاح تے 40,000 فرشتہ میلی ہووے، عام نہیں، مقرب فرشتے۔ ممبر لگ گیا، ساریاں توں زیادہ سریلا فرشتہ اے راحیل۔ او بول تے سہی، کی نام؟ راحیل۔ اللہ، او فرشتے پچھدے نیں، بھائی سانوں سدیا کیوں؟ پتہ نہیں۔ اکٹھے ہو گئے، جبریل کی گل؟ اوہنے کہیا راحیل نوں پچھو۔ مینوں تہانوں تے سدیا وی، تہانوں پتہ ہی نہ ہووے کہ اسی کیوں اکٹھے ہوئے آں۔ ایہہ پریشان ہوندے نا بندے۔ ہن راحیل آ گیا سٹیج تے، 40,000 اگے بیٹھے، انج منہ چک کے آہندے نیں، اج کی اے؟ جے تے کوئی ہتھ کھڑے کرے نیں، میں دساں راحیل نے کی کیتا۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! راحیل بول کے کہن لگا، الیوم یوم سرور الیوم، اغلقت ابواب جہنم، وغلقت ابواب جہنم، وفتحت ابواب الجنۃ۔ اج دن خوشی دا دن جے۔ میں جتھے تیرے کول نعرہ لوانا، فکر اگے آ گئی۔ اج خوشی دا دن جے۔ غلقت ابواب جہنم وفتحت ابواب الجنۃ۔ اج دوزخاں دے بوہے بند جے، او جنتاں دے بوہے کھل گئے جے۔ انہاں کہیا وجہ کی اے؟ الیوم تزویج نور من نور۔ اوئے اج نور دی نور نال شادی جے۔ اٹھ کے، اٹھ کے نعرہ لا اک واری۔ اج خوشی دا دن جے، اج دوزخاں دے بوہے بند ہو گئے جے، اج جنتاں دے بوہے، فتحت ابواب الجنۃ۔ الیوم تزویج النور من النور، اج نور دی نور نال۔ بولو میرے سواد آئے گا۔ فرشتے پچھدے نیں، ویاہ وچ تے حق مہر ہوندا اے۔ جے تیری موج ہووے، تیری جنانی دا 32 روپے 6 آنے، نبی دی دھی دا سن اوئے۔ ویاہ تے حق مہر ہوندا اے۔ رحیل پیا پڑھدا اے، جعل الارض بساطہا وجمالہا ومیاہہا وضوءہا فی صداقہا فی الدنیا۔ اللہ نے پوری زمین وادیاں سمیت، دریاواں سمیت، باغاں سمیت فاطمہ دے حق مہر چ لکھ دتی۔ جعل الارض بساطہا وجمالہا وضوءہا ومیاہہا فی صداقہا فی الدنیا۔ دنیا چ جھلیا، زمین تے ٹرن لگا، سوچ او فاطمہ دے حق مہر تے ٹرن ڈیا اے۔ والشفاعۃ والجنۃ بحورہا وقصورہا ونعیمہا وجوارہا فی صداقہا فی الآخرۃ۔ ایہہ تے آ دنیا دا حق مہر، آخرت رب نے پوری جنت حوراں سمیت، چشمیاں سمیت، کوثر سمیت فاطمہ دے حق مہر چ لکھ دتی۔ نہ، نہ۔ میرے منڈے دا ویاہ ہویا، سید علی رضوان دا، تے نال جٹاں دا گھر سی گوانڈ وچ، کندھ سانجھی۔ حقیقی گل، انہاں دا اک پلاٹ اوہ سامنے خالی سی، تے میں گیا، میں جا کے کہیا، یار چودھری ہو، ساڈے میلیاں نے آؤنا اے، تے جے کہو تاں اوہدے تمبو لا لئیے۔ اوہ مینوں کہندے، شاہ جی، مرشد، چاہ پانی پیو۔ گل اصل ایہہ آ، اساں پرسوں دا پلاٹ ویچ دتا اے، ہن مالکاں نوں پچھو۔ مولوی جس جنت نوں جان دیاں سپیڈاں مارن ڈیا نمازاں پڑھ کے، کدی سر تے قرآن مولوی تے رکھ کے پچھ، اس جنت دے مالک کون نیں؟ تیری سمجھ نہیں آیا تے میں تینوں سنانا کی؟ اس جنت دے، اللہ نے جنت ویچ چھڈی۔ میں قرآن لگا پڑھن، ان اللہ اشتری من المؤمنین انفسہم واموالہم بان لہم الجنۃ۔ اللہ نے جنت ویچ دتی اے جان تے مال دے بدلے۔ میں مثال لگا دینے، کروڑ نہیں سودا۔ بے شک نہیں، شک ہن نکلے گا۔ میں تہاڈے چوہٹ چ آواں، اک دکاندار نوں کہواں، یار، اک روح افزا دی بوتل تے دے۔ توں سنی، تے اوہ مینوں بوتل دے تے میں اوہنوں نوٹ دے دیاں 5000۔ تے اوہ کی کرے گا؟ ایہہ کی کردا اے؟ مولوی، میری بوتل اک نمبر اے، ویہنا تیرا نوٹ تے دو نمبر نیں۔ چپ، جنہے بوتل دینی اے 300 دی، اوہ نوٹ 17 واری ویہندا اے بھئی جعلی تے نہیں۔ جنہے جنت دینی اے، اوہنے گاہک نہیں ویکھنا۔ اوئے، بوتل 300 لے کے ویہندا نوٹ جعلی تے نہیں۔ رب نے حوراں سمیت جنت ویچی اے، اوہنے گاہک نہیں ویکھے۔ لے بھئی چوہٹ آلیو، صبح دے ٹائم جنت پاک ہوندی اے، ظہر ویلے اوہ پاک ہوئے، عصر ویلے، مغرب ویلے، عشاء ویلے، توں سوں جا تے پاک، توں جاگ پویں تے پاک، پاک ہوندی اے نا۔ نہراں پاک، کوثر پاک، طوبیٰ پاک، شجرے پاک، ہر چیز، چشمے پاک، پاک اے نا۔ اوہنے پلیتاں نوں ویچنی، اوہ پاک لب ہوئے۔ اوہنے ویچی اے تے علی دے پتر خریدی اے۔ نہ، اجے نہیں۔ ایہہ تسبیح میں نجف توں لئی سی، علی دے روضے توں۔ تے میں انہاں نوں کہیا، بزرگ کہن ویچنی آ شاہ، تے میں کہواں 100 روپیہ، ایہہ 100 مینوں دے دے، تے تسبیح میں دے دیاں انہاں نوں۔ ہن میں 100 دا نوٹ پاڑ دیاں، ایہہ بول سکدے نیں؟ بولو۔ میں اگے کسے فقیر نوں دے دیاں، بول سکدا اے؟ ایہہ میری تسبیح نوں دانہ دانہ کر کے ہوا چ سٹ دے، میں بول سکدا؟ حسین نے جان دتی اے، اوہنے کہیا 6 مہینے دا اصغر دے، حسین بولیا؟ اوہنے کہیا 13 سال دا قاسم دے، بولیا؟ اوہنے کہیا 18 سال دا اکبر دے، بولیا؟ اوہنے کہیا 32 سال دا عباس دے، بولیا؟ اوہنے کہیا 57 سال دا آپ آ، بولیا؟ اوہنے کہیا 72 سال دا عقیل بن مظاہر دے، بولیا؟ اوہنے کہیا 80 سال دا مصعب بن عوسجہ دے، بولیا؟ نہیں بولیا، کیونکہ جان اوہنے ویچ دتی اے۔ ہن جنت اے حسین دی، ایہہ آپ ونڈے، ایہدا کوئی ملنگ بہلول دے روپ وچ دجلہ دے کنارے تے بہہ کے ونڈے، بولنا اوہنے وی نہیں اوئے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ سواد آ رہیا؟ میں دجلہ دریا ویکھے، اوہ بہلول بیٹھا تے مٹی تے پا کے گھر بنائی جاندا اے۔ اتوں زبیدہ آ گئی۔ میری عمر واہوا ساری 80 کو سال۔ میں اوہ نہر ویکھی اپنے زمانے چ، ہن بند ہو گئی، ٹٹ بھج گئی۔ تے اوہ آ کے کہندی کہ توں جے میکوں نہیں کی پیا کردا ایں؟ اوہنے کہیا، ایں آست تو نہ دانی، ایہہ اوہ کردا جیہدا تینوں نہیں پتا۔ اوہنے کہیا، جنت دے کوٹھے پیا بناندا۔ اگے زبیدہ سی، ہارون رشید دی بیوی۔ اوہنے کہیا، ویچیں گا؟ اوہنے کہیا، دکان جو لائی اے تے ویچن لئی لائی اے۔ اوہنے کہیا، کنے چ؟ آہدا تیرے گل چ ہار اے نا 9 لکھ دا، ایہہ لاہ دے تے اک کوٹھی جنت دی لے لے۔ اوہ گاہک وی اوہ جون کہ آ لے۔ اوہنے ہار پھڑیا، تروڑ کے نا سارا دریا دے لہراں کرتا، اک موتی رکھیا۔ اوہنے کہیا، پاگل ای اے نا، ساری زندگی کھایاں، ایہہ ہار مکدا نہیں سی۔ اوہنے کہیا، میں پاگل نہیں، توں پاگل ایں۔ میں اج دی روزی رکھ لئی اے، کل میرا مولا نواں گاہک بھیج دے گا۔ اوہنے کہیا، تے جنت دا کوٹھا؟ اوہ جیہڑے گھر بنائے سی نا ٹھڈا مار کے، اک ڈھاہ کے کہندا، ایتھے ڈھہ گئی، اوتھے بن گئی۔ بولی ذرا۔ ایہہ ہسدی ہسدی گھر ٹر گئی۔ رات نوں ستی، ڈبل بیڈ سی۔ ہارون رشید نے پاسا پلٹن کے، Where your garland? Tell me, جلدی دس ہار کتھے ای؟ اوہنے کہیا، ویچ آئی آں۔ اٹھ بیٹھا۔ کہندا، کنے جرأت کیتی اے میری شہزادی دا ہار خریدن دی؟ اوہنے کہیا، بہلول۔ پاگل نوں دے آئی ایں۔ کنے چ؟ اوہنے کہیا، جنت دا کوٹھا۔ اوہ کیویں؟ اکھے ریت دے گھر بنایا سن، ہار اوہنے روڑھ تا دریا چ، تے اک گھر ڈھاہ کے کہیا سو کہ ایتھے ڈھہ گئی تے اوتھے بن۔ اوہنے کہیا، چولے، کدی انج وی گھر لبھے نیں؟ اوہ بستی کردا کردا سوں گیا، اوہ کراندی سوں گئی۔ ادھی رات ویلے خواب ویہندا اے کہ جنت دے محل نیں، اک تے لکھیا قصرِ زبیدہ۔ ایہنے کہیا، میری بڈھی تے سوانی دا۔ ٹر پیا۔ جان نیڑے گیا تے اگے دو سوٹیاں والے کھڑے۔ اوہنے کہیا، کدے؟ ہتھ کھڑے کرو، کدے؟ ایہنے کہیا، میری بیوی دا محل اے۔ اوہنے کہیا، بیوی دا اے؟ اگوں نہیں توں بولیا۔ او پچھلے بولو، بیوی دا اے، تیرا نہیں۔ اینی گل کیتی تے اکھ کھلی۔ نی زبیدہ، نی زبیدہ۔ اوہ تے سڑی پئی سی۔ اوہنے کہیا، ہن کی آکھنا ای؟ اوہنے کہیا، اوہ دکان روز لاندا اے۔ پچھدی، تساں کی آکھنا اے؟ بس جی ایویں ای، ایویں ای۔ روح وٹا لیا، کپڑے بدل لئے، ٹر پیا۔ ادھی رات آیا دجلہ دے کنارے، اگے فیر اوہ روندے پیا بناندا اے۔ کی پیا کردا ایں؟ اوہنے کہیا، جو کل کردا سی اوہی اج کردا۔ لکھ میم دے پردے پا پایا، تینوں عاشق لوک پہچان گئے۔ بھاویں کہندا رہو توں انا بشری، تینوں جانن والے جان گئے۔ توں لکھ روح وٹائے، ہارون رشید میرے کولوں چھپ نہیں سکدا۔ اوہ بول کے کہندا، ویچے گا؟ اکھے آہو۔ کنے چ؟ اوہنے کہیا، بادشاہی دا تاج دے۔ اوہنے کہیا، کل ہار دے بدلے دتے تے اج بادشاہی۔ انج ویکھ کے کہندا، کل والا ان ڈٹھا گاہک سی تے چولا توں ویکھ کے آیا بیٹھا۔ ہن بڑی یہ شان ہے خدمت گاروں کی، سردار عالم۔ بولو چوٹ والیو، یہ شان ہے خدمت سردار عالم۔ مائک لو سرکار، یہ شان خدمتگاروں کی، سردار کا عالم کیا ہوگا؟ نہ، نہ، قبلہ، میری سُر خراب نہ کرو۔ یہ شان ہے خدمتگاروں کی، سردار کا عالم کیا ہوگا؟ بن دیکھے فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا؟ جیو قاری، بن دیکھے فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا؟ قاری، 4 دن میرے نال رہو، تینوں پالش کراں۔ تیرے دنیا چ چرچے ہون، صرف 64 آلیاں نوں آہنا جاندے نہیں جے۔ سن ذرا غور دے نال، خدا دی قسم، انڈیا گیا، سکھنیاں سلام کرن آ کے، بھئی خواجہ تے لڈو پڑھن والا ہے۔ یہ شان ہے خدمتگاروں کی، سردار کا عالم کیا ہوگا؟ جان نے پڑھ لیا آ حق مہر، اجے مکیا نہیں جے، جلدی سٹ جیہڑا دو لئی بیٹھا ہے۔ جان نے کر لیا، سن اگے پیا پڑھدا ہے، اوحی اللہ تعالیٰ، اوحی اللہ تعالیٰ الی طوبیٰ ان انثری درا و یواقیت و جواہرا و امر الحور العین ان یلتقطن جواہرا۔ کاش تینوں عربی آؤندی ہووے۔ خطبہ پڑھیا رحیل دا۔ اوہنے کہیا، اللہ نے طوبیٰ دے رُکھ نوں کہیا، او گل سن رُکھ، اج ہل، اپنے وچوں یاقوت مرجان تے فیروزے گرا۔ حوراں نوں کہیا، چکدیاں جاؤ، اک دوجی دے نال ونڈدیاں جاؤ، قیامت والے دن ایہہ جنت دیاں ٹکٹاں جے۔ اوحی اللہ الی السدرۃ ان انثری شقاقا بقدر محبی فاطمۃ و اولادہا۔ اللہ نے سدرہ تے بیری دا رُکھ اوہنوں حکم دتا۔ ایتھے جاسے جے بولے نے۔ پچھ نجم شاہ بیری دے رُکھ نوں رب نے کی کیتا۔ اوحی اللہ الی السدرۃ ان انثری شقاقا بقدر محبی فاطمۃ و اولادہا۔ اللہ نے کہیا، او بیری دیا رُکھا، اینے پتر ڈیگ جنے بتول تے علی دے حبدار۔ ہتھ انج کر کے سبحان اللہ تے سبحان اللہ۔ ایہہ میرا جی، آپس وچ جشن چ بیٹھے جیہڑا بندہ ہسے نا، اوہ وی کوئی بندے دا پتر ہے۔ آپس وچ خوش ہو جاوے۔ اے بیریے، اینے پتر ڈیگ جنے علی تے فاطمہ دے، فقرہ نہیں بولیا، حبدار ہون گے۔ کلما دخل محب فی المحشر اعطوہ شقاقا فقاقا من النار۔ جہاں قیامت والے دن حبدار علی تے فاطمہ دے حشر دے میدان وچ آؤن، فرشتیو، ایہہ جنت دیاں ٹکٹاں ونڈدے جایا جے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ حیدری۔ لو، ہن جیہڑا میں فقرہ پڑھنا ہے، کئیاں نوں پیٹ چ مروڑ پینے نیں۔ ہے خطبہ۔ امر طیور الجنۃ۔ ایہہ کڑیاں نوں سواد زیادہ ہے کہ جیہڑیاں ویاہواں تے جاندیاں۔ امر طیور الجنۃ ان تغنی فتغنت۔ اللہ نے کہیا، شادیاں دے گیت ہوندے نیں، او جنت دیاں رُکھاں تے اڈن والیو پرندیو، اج علی تے فاطمہ دی شادی دے گیت گاؤ۔ لیکن اگلا فقرہ توں بچانا نہیں۔ ورقصت الحور، تسی گیت گاؤ، اج خوشی وچ حوراں رقص کرو، فاطمہ دی شادی ہے۔ اچا ساری کے بول ہو رہا۔ او بول۔ ورقصت الحور، کتاب دا ناں روض الفائق، لکھن والے شعیب مصری۔ ایہہ نہ کہ ٹول پہ لاندا کون۔ روض الفائق، شعیب مصری۔ امر طیور الجنۃ بان تغنی فتغنت۔ گیت گاؤ خوشی دے، ہواواں وچ اڈن والیو جنت وچ پرندیو، اوہناں گائے۔ ورقصت الحور، حوراں رقص کیتا۔ کدی سواد لیا ایہو جہا ویاہ دا؟ اک واری سبحان اللہ۔ جائیں خطبہ ہو گیا، علی مسکرائے۔ میرے نبی نے کہیا، اتے تیرا ویاہ ہو گیا، ہن تھلے میں کرنا ہے۔ یا علی، تیرے کول کی کی ہے؟ سوہنیا، اک اٹھ، اک زرہ تے اک تلوار، تے وما علینا الا البلاغ۔ آئے، اج سید ساڈے ورگے پجارواں توں نہیں اتردے۔ دادے دا حال ویکھ۔ اے کملی والیا، تن چیزاں، اک اٹھ لئی پھرنا، اک زرہ اے، اک تلوار اے۔ بور ہو رہے ہو؟ میرے نبی نے مسکرا کے کہیا، تو مرد میدان ایں، تلوار رکھ، پانی مزدوری چ گیڑنا کھوہ، اٹھ رکھ، تو کیہڑا میدان چوں بھج جانا اے، زرہ ویچ کے آ۔ نہیں، نہیں، نہیں۔ میں کل جملہ بولیا، پتہ نہیں کیہڑے علاقے سی، چنجوڑ کہ جھنگ۔ اک جملہ بولیا، علی دی شان دا، توں وی سن لے، متے میں بھل جاواں۔ اچانک آ گیا۔ مثلاً فرض کیتا، اک منٹ ہے نہیں، بھئی میں تہاڈا ساریاں دا مرشد ہاں، تے میں کہواں، پترو، ایہہ آہ کمرہ اے، تے ایہدے اندر نا ہنیر گھپ گھیرے تے اک کالا سپ اے مچھر آ، کیہڑا مرید جتی لاہ کے اندر وڑے گا؟ سوچ کے جواب دینا اے۔ پیر کہوے، پیر، پیر، میں نہیں، تہاڈا پیر۔ بھئی آہ کالا نھیرا کمرے دے اندر ایہہ سپ تے ہے مچھر آ کالا، بلا 20 فٹ لما، تے جتی لاہ کے اندر جانا اے، کوئی جائے گا؟ ذات دی کوڑ کلی تے شتیراں نال جپھی۔ نبی نے کہیا، علی، 70 تلواراں لے کے مینوں مارن لئی باہر کھلوتے نیں، بستر تے سوویں گا؟ جنہوں سمجھ آئی او ہتھ کھڑا کرے۔ بول، حیدر، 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 نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ اے فرق، یا علی، 70 کھڑے نیں تلواراں والے، بستر تے سوویں گا؟ اوہنے کہیا، سوہنیا، حکم تیرا ہووے۔ میری روح پرواز کیتی، میں کہیا، مولا، باہر 70 بندے مارن والے، ستا ایں؟ کیا نجم شاہ، جیہو جی نیندر اوس رات آئی اے۔ اگے چس اگے، چس اگے، چس اگے، ایتھوں چک کے دس دئیں جے سواد آوے تاں۔ فقرے دا۔ ادھی رات ہو گئی، اجے محمد باہر نہیں نکلیا، صلی اللہ علیہ وسلم، اجے باہر نہیں نکلیا، اجے نہیں۔ اک کہندا میں جھاتی ماراں، جدوں اگے ہویا نا، ابو لہب ہے کافر، ہے بے حیا، ہے دشمن، اوہدی بانہہ پھڑ کے نا اک تھپڑ مار کے کہندا اے، میں بے غیرت نہیں، توں جھاتی ماریں گا ہاشمیاں دے ویہڑے چ؟ اوئے ہوئے ہوئے، او توں سمجھے نہیں میں کی پڑھ گیا اوئے، او توں سمجھے نہیں۔ کہندا توں جھاتی ماریں گا، اجلس یا کلب، بیٹھ کتے، میں ویہنا۔ ہن بستر نبی دا، چارپائی نبی دی، اتے علی، ایہہ سکا چاچا اے، جھاتی مار کے کہندا، اجے محمد ستا اے۔ میں جملہ لگا بولن، جنہاں دے ٹٹے نیں تھلے رکھیا جے، تے جنہاں دے سالم نیں او داد دیا جے۔ ساری رات، میں کی کہیا؟ ساری رات مکے دے کافر تے مشرک نبی دے کول رہن والے، جنہوں محمد سمجھدے رہے، اوہنوں علی آہندے۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ کوئی سواد آ رہیا؟ کوئی سواد آ رہیا علی کینوں؟ یا علی، تیرے کول اونٹھ رکھ، تیرے کول تلوار رکھ، زرہ ویچ آ۔ اے ویکھیو، میرے مولا نے بلا مثال انج زرہ چکی اے تے ٹرے جاندے نیں۔ اگوں عثمان غنی رضی اللہ تعالیٰ۔ یا علی، اج بڑے خوش ہو۔ میں خوش کیوں نہ ہواں، بتول لبھ رہی اے۔ ہائے ہائے۔ تینوں ہاں کر دتی سائیاں۔ ہاں، تے کدھر چلے ہو؟ فرمایا، آ زرہ ویچن چلے آں۔ سیدنا عثمان غنی کہن لگے، میں خریداں گا۔ پیسے کنے؟ 480 درہم وچ سودا ہو۔ میرا دکھا تو بولیا نہیں۔ کنے درہم وچ؟ 480 درہم۔ بولو، 400۔ سائنا ویاہ مینوں یاد ای، 7 سال دا ٹھیکہ کر، فیر تینوں فاطمہ دا ویاہ سنا۔ 480 درہم۔ ایہہ دے تے حضرت علی نے بوجھے چ پا لیا۔ زرہ علی حضرت عثمان غنی تین قدم چلے تے کھلو کے آواز ماری، یا علی، قف وتعال، رک، ارہاں۔ تیرا ویاہ اے؟ ہاں جی۔ اکھے نیوندرا نہیں لینا؟ تیرا ویاہ اے؟ جی۔ نیوندرا نہیں لینا؟ اکھے کی؟ آ زرہ تینوں ہی سوہنی لگدی اے۔ آئے لے کے 480 درہم تے زرہ وی نال۔ میرے نبی نے کہیا، ویچ آیا؟ اکھے جی ویچ آیا۔ زرہ تے تیرے کول، عثمان غنی نے خریدی سہی، نیوندرے چ واپس موڑ دتی۔ میرے نبی نے کہیا، اللہ دا بھلا کرے۔ 480 روپے پئے نیں سامنے۔ میرے نبی نے اک مٹھ بھری، فرمایا، بلال کتھے؟ کیا مقام اے دا یار، کیا مقام اے۔ ایہدے مقام دا فقرہ پڑھ لاں اک۔ جاں بلال، ایہہ نبی براق تے ہون گے تے مہار بلال دے ہتھ۔ ہائے، ہائے، ہائے۔ وہ کیسا اوئے سماں ہوگا، کیسی وہ گھڑی ہوگی، جب پہلی نظر ان کے چہرے پہ پڑی ہوگی، وہ کیسا سماں ہوگا، وہ کیسی گھڑی ہوگی۔ نہیں، تساں پڑھیا، میں خوش ہو گیا۔ دروازہ بند ہے، اندروں جنت، اندروں کیہڑا ہے؟ بول کے کہندا، میں آدم آں، نسل انسانی دا باپ، باہر گرمی بڑی ہے، کنڈی کھول۔ آہندا، اجے بابا جی چابی والا نہیں آیا۔ جنہاں دا ہتھ تھلے نہ، اللہ کرے قبر چ وی تھلے ہی رہن۔ اجے چابی والا نہیں آیا۔ کیہڑے ہو؟ 950 سال پنڈ چ گجن والا نوح آں۔ گرمی بڑی ہے، کنڈی کھول۔ حضرت جی، اجے کنجی والا۔ کون ہو؟ میں ابراہیم خلیل اللہ، 70,000 نبیاں دا بابا۔ کنڈی کھول۔ بابا جی، اجے چابی والا۔ کون ہے؟ کلیم اللہ واں، طور تے گلاں کرن والا۔ کنڈی کھول۔ اجے چابی والا نہیں آیا۔ کون ہے؟ روح اللہ، اجے نہیں آیا۔ بلال جا کے کنڈی کھڑکاندا ہے، جاگی تے اٹھ کے نعرہ لئی۔ کون ہے؟ بلال آں، کنڈی کھول۔ اوہنے کہا، کھولو، میں لے کے آیا۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ہر صحابی نبی، ہر صحابی نبی۔ کھول دروازہ میں لے، ادھر کوئی سبحان اللہ کہہ۔ کھول دروازہ میں، ہتھ کھڑے کر، میں لے کے آیا۔ اچی بول، ہتھ کھڑے کر، میں لے کے۔ جیہڑا نہیں چکدا، مک مار وکھی چک کے، میں لے کے۔ جاں دروازہ، لے وی فیصلہ کرو چوٹھ آلیو۔ ایہہ پہلے نبی اندر جانا کہ بلال؟ اچی بولو۔ فیر لجپالی ویکھی جے۔ ایہہ کی چکر ہے؟ بیٹھ جا توں، کالی ٹوپی والیا۔ لوکی بوریاں سٹدے نیں، مولوی کدی ویکھ لین، پاگل ہو جان، خدا دی قسم، جنے میرے تے سٹ۔ ایہہ تے میں پڑھن ڈیا، میرے بچے نال ہیں، میں انہاں دی خاطر پڑھن ڈیا۔ سن غور دے نال۔ آہا۔ جاں دروازہ کھلیا ہے، بلال نے قدم رکھیا پہلا، میں اٹھنا تے مجمع وی اٹھے جدوں میں فقرہ بول۔ جاں دروازہ کھلیا، قدم رکھیا، اللہ نے کہا، شردلو، دروازہ بند۔ یا اللہ، بلال نوں بے عزت کرن لگا۔ فرمایا، نہیں، ہم نے جنت کالوں کے لیے نہیں بنائی۔ یا اللہ، پھر؟ فرمایا، جبریل، اپنا ہتھ بلال دے سر تے رکھ کے پیراں تک پھیر۔ جبریل ہتھ پھیردا پیا، سہی اتردی ہے پئی، یوسف مصری وانگوں گورا۔ ساری سیاہی بدن دی حضرت جبریل دے ہتھ وچ آئی ہے، بلال گورا۔ یا اللہ، اس سیاہی دا کی کراں؟ ایہدا کی کراں؟ اینوں طور تے سٹاں؟ اللہ نے کہا، نہ۔ اینوں ابو قبیس تے سٹاں؟ آکھے، نہ۔ حرا تے سٹاں؟ نہ۔ غار ثور تے سٹاں؟ ایہدا کی کراں؟ اللہ نے کہا، ایہہ سیاہی ہے بلال دے بدن دی۔ حوراں نوں کہہ قطار بنا لین، ہر حور دی سجی گل تے کالا تل بناندا جائے۔ ہن پڑھیے شان ہے خدمت گاروں کی، سرکار کا عالم کیا ہوگا۔ بن دیکھے حمیدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا۔ لے وی جوڑ پے گئی 80 سال دے بابے دا 30 سال دے کاکے نال۔ بن دیکھے فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا۔ قاری صاحب، دیسی گھیو کھایا کرو، بن دیکھے فدا ہے ہر کوئی، دیدار کا عالم کیا ہوگا۔ میرے نبی نے، نہیں، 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 نہیں۔ حضور اندر گئے نا معراج دی رات، اک حور بیٹھی ہے کوثر دے چشمے تے، منہ پئی دھوندی۔ نال دیاں، نی اٹھ نی مالک آ گیا، نی اٹھ نی۔ تے منہ دھوندی دھوندی اٹھی۔ ایہنے ایتھے ہتھ رکھ کے کہیا، سوہنیا سلام ہووے۔ میرے نبی نے کہیا، منگ۔ تینوں سواد ہی نہیں آیا۔ میں ایتھے آ گیا تے میں شو ماراں، چوٹھ والیو منگو، اک اٹھ کے، شاہ جی روپیہ تے 5000 دیو۔ تے شاہ دے بوجھے چوں 500 نہ نکلے تے ذلیل ہو گیا نا۔ نبی تے کھدر دا چولا پا کے خالی ہتھ گیا تے کہندا منگ۔ اور مالکِ کونین ہے، گو پاس کچھ رکھتے نہیں، دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں۔ میرے نبی نے کہیا منگ۔ کہن لگی کجھ نہیں چاہیدا۔ جبریل نے کہیا نی پاگل نہ بن، کاش نبی مینوں کہوے آ منگ۔ اینوں پیا آہندا منگ۔ حور ایدھروں ویکھ کے نی سوہنیا، میں اس جنت دی سردار ہاں۔ اساں سنیا ساڈے نکاح تیری امت دے نال ہون گے، میرے لئی کیہڑا ہے؟ میرے نبی نے کہیا کوئی میرے ابوبکر دی، کوئی عمر دی، کوئی انس دی، کوئی ابو ہریرہ دی، کوئی فلانے دی، کوئی اوہدی، تینوں میں اپنا بلال دتا۔ ایہہ بول کے کہندی کملی والیا، ایہہ کی؟ میں گوری اوہ کالا، میرا نک ستواں، اوہدا نک پھینا، اوہ حبشی، میں جنت دی سردار۔ میرے نبی دے چہرے تے جلال ہے۔ او کڑیے، میں کہہ بیٹھا، پریشان آں، پتہ نہیں میرا نوکر تینوں پسند وی کردا۔ اور یہ شان ہے خدمت گاروں کی سرکار کا عالم۔ یہ شان ہے خدمت گاروں کی سردار کا عالم کیا ہوگا، ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا، ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم۔ نبی آئے زمین تے، صحابہ آ گئے، معراج دیاں گلاں، بلال بیٹھا۔ فرمایا سارے ٹر جاؤ تے بلال بیٹھا۔ بلال کنڈی مار، جی کملی والے۔ فرمایا جنت ہو، سبحان اللہ۔ طوبیٰ دے سائے ہون، سبحان اللہ۔ بلال حوراں دی سردار ہو گئی، آکھے سبحان اللہ، تیرا نکاح کر دیا۔ قرآن دی قسم، چیخ مار کے پیراں ڈگ کہندا، میں جتیاں حوراں بدلے نہیں تے۔ جا جنت نیکو کاراں نوں، ڈر دوزخ دا بدکاراں نوں، جیہڑا قیدی تیریاں زلفاں دا، او دوزخ جنت کی جانے۔ چوٹھیو، کوئی مزہ آ رہیا جی؟ کوئی مزہ آ رہیا جی؟ آپ نے فرمایا، بلال! جی آمنہ دے لال۔ ایہہ اک مٹھ بھری، فرمایا، جا میری دھی واسطے عطر خرید کے لیا۔ او جیہڑا بتول لئی عطر لیاوے، اوہنوں بلال آہندے نیں۔ میں ایتھے عطر دی گل لگا سنان، ایتھے نپ، پھر مینوں بھل جانا۔ جدن رخصتی سی نا، 29 ذی الحج سی، 15 رجب نوں ویاہ ہویا تے 29 ذی الحج نوں رخصتی ہوئی ہے۔ جدن رخصتی سی نا، حضرت ام سلمہ سلام اللہ علیہا، مومناں دی ماں، کہن لگی، فاطمہ کول عطر ہے؟ غور نال سنیا جی۔ بی بی اندر گئی تے دو شیشیاں چک لیائی۔ دو شیشیاں، دو، سوہنے میں پہلی واری سٹیج تے لگا پڑھن، دو شیشیاں۔ اماں جی نے پچھیا، ایہدے وچ کی ہے؟ میں ادھر، ایہدے وچ کی؟ بی بی نے کہیا، جدوں کدی چاچا جبریل آوندا سی نا، دحیہ کلبی دی شکل وچ ایس گدے تے بہندا سی، جدوں اٹھ کے جاندا سی تے بابا کہندے سن، اوہدے جسم توں جو کجھ ڈگیا نا، اینوں اکٹھا کر کے شیشی چ پا لے، ایہہ جنت دا عنبر ہے۔ ہائے، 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 ہائے۔ ایہدے لباس توں کریا جنت دا عنبر۔ او سن جنت دا عنبر۔ اک تے کدی موج چ ہوندے سن تے ایہہ شیشی لیا تے میرا پسینہ وچ بھر، جدن تیرا ویاہ ہووے گا نا۔ آپ نے کہیا، ماں جی، آ جنت دا عنبر ای، اے میرے بابے دے بدن دا پسینہ، اے میرا عطر ہے۔ دوجی مٹھ بھری، دو مٹھاں۔ فرمایا، ابوبکر، آؤ، اے پا، نال عمار بن یاسر نوں لے تے جاؤ، میری دھی دا جہیز خرید کے لیا۔ توں سبحان اللہ کہہ۔ فیر بول سبحان اللہ۔ آ میں تینوں دساں، ہن مسجد نبی وچ نکاح لگا ای ہون۔ اک کڑی کولوں پچھدے نا جا کے، اینیاں روپیاں چ قبول ہے تینوں؟ آ چسکا وکھرے۔ پچھدے نا۔ نبی اندر آئے، اے بتول، 400 درہم دے بدلے تینوں علی قبول ہے؟ 400 مثقال چاندی دے بدلے۔ میری بی بی نے کہیا، علی قبول ہے، حق مہر قبول نہیں۔ بیٹا، 1000 دے بدلے قبول ہے؟ فرمایا، علی قبول ہے، حق مہر قبول نہیں۔ جب توں سنیں گا نا، سوچیں گا بھئی مولویاں کیوں نہیں اج تک دسیا۔ بیٹا، 2000۔ فرمایا، حق مہر قبول نہیں۔ بیٹا، کیوں؟ فرمایا، بابا، لوکاں دیاں دھیاں دے وی حق مہر روپیے، تے میرا وی حق مہر روپیے ہووے، ایہہ چس آوے۔ آپ نے کہیا، بیٹا، چاہندی کی ہے؟ آپ نے کہیا، میں چاہنی ہاں اللہ قلمِ قدرت دے نال میرے حق مہر وچ میرے بابے دی امت دی شفاعت لکھ دے۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ نہیں، اجے چس نہیں۔ جس دن بی بی نے دنیا چوں جانا سی، تے ایتھے روک، پوری خدائی وچ جیہدی وی روح قبض کیتی ہے، ملک الموت کیتی ہے۔ جے کوئی دیوبندی ہے تے پڑ چ کھلو کے پچھے، کیتی ہے۔ جے کوئی سنی ہے تے ملک الموت نے کیتی ہے۔ جے کوئی وہابی ہے تے ملک الموت نے کیتی ہے۔ مولوی دے سر تے قرآن رکھ، جدوں واری فاطمہ دی آئی ہے، ملک الموت سر سٹ کے کھلو گیا۔ ہائے او میرا ربا۔ اللہ نے کہیا، کی ہویا؟ اوہنے کہیا، مریم دا گھر ہووے نا تے جبریل وڑ جاندی بغیر اجازت توں۔ تے ایہدے تے بوہے اگے جبریل آیتاں لے کے کھلوتا، انتظار کردا، بوہا کھلے، چھٹی ملے تے اندر جاواں۔ اے پروردگار، کتھے میں، کتھے جنت دی وارث۔ تفسیر روح البیان علامہ اسماعیل حقی دی کتاب وچوں لگا پڑھن۔ جاں بتول دی روح قبض کرن دا وقت آیا، جبریل انکار کر دتا ای ملک الموت نے۔ قبض اللہ روحہا، ڈائریکٹ خود اللہ نے قلمِ قدرت دے نال قبض کیتی ہے۔ ہن سوچ بتول کسے کہتے، ہن سوچ فاطمہ۔ نہیں، ایہہ خاندان، ایہہ آخری دن ہے۔ ایہہ دو بندیاں دا احسان ہے اسلام تے۔ کنیاں دا؟ بولو تے سہی۔ میں پڑھدا کوئی 2 گھنٹے ہور، لیکن پتر بڈھا بندہ، 9-10 تاریخ دی میری فلائٹ ہے نجف دی، عراق، غوث پاک دے سالانہ عرس تے میں پڑھنا ہے۔ تے لگاتار پڑھ رہیا۔ آخر وڈیرا بندہ، گھنٹہ ہو گیا مینوں پڑھدیاں۔ تے تھوڑا جیہا میں پڑھ کے اجازت چاہواں گا، کیونکہ اگے فیر پڑھنا ہے۔ صرف اینا، دو بندیاں دا احسان ہے اسلام تے، اک مرد ہے، اک عورت ہے۔ پڑ چ بیٹھا، اک مرد ہے، اک عورت ہے۔ مرد دا ناں ابو طالب ہے۔ جے کوئی منکر تے اٹھ کے کھلو کے اعتراض کرے، مگروں انج نہیں کھرکنا۔ ہن میں دساں کہ شعب ابی طالب جیہڑا 3 سال پتر کھاندا رہیا نا مصطفیٰ دی خاطر، 3 سال جیہڑا اپنے پتر نبی دے بستر تے سواندا رہیا، اوہنوں ابو طالب کہندے نیں۔ یا ابو طالب دا احسان ہے اسلام تے، تے یا خدیجہ دا۔ میرے خیال تینوں سمجھ آ گئی۔ کنیاں بندیاں دا احسان ہے؟ بڑا عجیب واقعہ لگا میں بیان کرن گل۔ کنیاں دا احسان ہے؟ اک مرد، اک عورت۔ مرد دا ناں کی ہے؟ ابو طالب۔ تے عورت دا ناں کی؟ خدیجہ۔ اللہ نے کہا، میرے حبیب، انہاں دوواں دا احسان ہے میرے دین تے۔ میں فیصلہ کیتے، پتر ہووے ابو طالب دا، دھی ہووے خدیجہ دی۔ او نہیں، نہیں، توں اپنے پتر ہوئے گا ابو طالب دا، دھی ہوئے گی خدیجہ کی۔ محمد، نسل چلے گی تیری۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ایہہ احسان لتھا کہ نہیں؟ پتر ابو طالب دا تے دھی خدیجۃ الکبریٰ۔ ایہہ آخری دن ہے، بی بی پاک چارپائی تے لمے پئے نیں تے نبی آ کے کول کھلو کے کہندے نیں، خدیجہ، نی خدیجہ؟ جی۔ کدی کجھ نہیں منگیا۔ اج میں آہنا کجھ منگ۔ بولو گے تے میں گل کراں گا۔ منہ کھول کے بولو سبحان اللہ۔ میرے نبی نے کہا، خدیجہ کجھ منگ۔ اگوں جواب سنے گا تے چس ہے۔ بی بی نے انج کر کے کہیا، سوہنا، مینوں منگن دی جاچ نہیں، میں ساری عمر انج کیتا ہے، انج نہیں۔ مینوں جاچ منگن دی، میں ساری عمر دتا ہے، منگیا نہیں۔ نبی نے کہیا، میں کہنا منگ۔ فرمایا، جے ضرور کہندے ہی ہو نا منگ، فیر تسی مسیتے ٹر جاؤ، مینوں شرم آؤندی۔ آ 5 سال دی میری دھی ہے فاطمہ، اینوں میں دس دیاں گی، آ کے اینوں پچھ لیا جے کی منگے۔ میرا تے خیال ہے میں تے پنجابی بول رہیا، تینوں سمجھ آنی چاہیے۔ امام الانبیاء ٹر گیا مسجد وچ۔ بی بی نے دسیا خاتون جنت نوں، جا نبی آیا واپس، بیٹی دا سر چم کے کہیا، دس میری بتول، تیری ماں کی منگیا؟ بی بی پاک نے کہیا، بابا، میری امی نے کہیا، میں ایڈی مالدار ساں کہ میرا مال اکٹھا ہو جائے، دوجے پاسے کھلوتا بندہ نظر نہیں سی آؤندا۔ 80,000 اونٹ میرے شام، یمن تے لبنان دی تجارت تے جاندے۔ ابو جہل، ابو لہب ورگے میرے کمی سن۔ اج میں اینی غریب ہو گئی ہاں، سارا میں اپنا سرمایہ اسلام تے لا دتا ہے۔ میرے کول کفن دی چادر کوئی نہیں۔ کملی والیا، تیرے کول دو چادراں نیں، اک مزمل ہے، اک مدثر ہے۔ مزمل آپ رکھ، مدثر دا کفن دے دے۔ کالی چادر تینوں پھبے گی، یا ایھا المزمل تے یا المدثر۔ ایہہ مدثر دی چادر، میں جملہ بول نہیں سکدا، میرے چ ہمت نہیں کہ نبی نے کیا کیا۔ موڈھے توں چادر لاہی تے اگے جو کجھ کہیا نا، نہ توں پچا سکنا ہے، نہ میری زبان چ ہمت ہے کہ میں اوہ فقرہ بولاں۔ کدی کلے پچھیا جے، میں دساں گا نبی نے کی کہیا۔ آپ نے انج کیتی کہ آ لے خدیجہ، کاش توں آ منگے آ تے میں ایہہ وی دیندا۔ میں اوہ کہہ نہیں سکدا کہ کی نبی نے کہیا۔ جدوں چادر انج کیتی نا، بی بی نے ہتھ اگے کیتا پھڑن لئی، وچ جبریل آ گیا۔ اوہنے کہیا، نا، اوہ پیا آہندا ای ایہہ سوہنی لگدی ہے تیرے موڈھے تے۔ اوہ پیا آہندا ای ایہہ سوہنی لگدی ہے تیرے موڈھے تے۔ ایہدا احسان ہے میرے دین تے، ایہدا کفن اسی دیاں گے۔ ہن کوئی سمجھ آئی ہے؟ کجھ پلے پئی آئی؟ یہ خاندان ہے، یہ خاندان ہے جنہاں دی شادی، ہر بچی کائنات دی، اوہدا اک نکاح ہویا۔ اکو ہی ہویا نا؟ بولو، اکو ہی نا؟ ایہہ کلی وحید العصر حسنین دی ماں ہے، جیہدے دو خطبے نکاح دے پڑھے گئے۔ آسماناں تے ذوالجلال پڑھے، زمیناں تے مصطفیٰ نے پڑھے۔ آسماناں تے ذوالجلال نے پڑھیا، زمیناں تے، بولو، مصطفیٰ نے پڑھیا۔ آ تینوں تبرکاً اک گل سنا کے اجازت چاہنا، میں تھک گیا۔ اجے تے میں رخصتی پڑھنی ہے، اجے تے میں میل پڑھنا سی، اجے تے میں جنج پڑھنی ہے۔ ہاں، لیکن میری بس ہو گئی۔ اک گل کہنا، بی بی پاک دا اپنا فرمان ہے، ایہہ وی روض الفائق شعیب مصری دی کتاب وچ لکھیا ہے۔ بی بی پاک فرماندے نیں، اللہ نے جدوں میرا نور پیدا کیتا نا، تے اس نور نے فیر تسبیح بیان کیتی اس ذوالجلال دی، تے اللہ نے اس نور نوں جنت دے اک سیب وچ رکھ دتا۔ توں بولیا، کتھے رکھتا؟ جنت دے سیب وچ، سیب وچ۔ جدوں معراج دی رات میرا بابا گیا تے اوہ سیب دی چمک ویکھ کے میرے بابے نوں پیار آیا، اوہ سیب کھان لئی۔ اوہ توڑ کے جبریل نے میرے بابے نوں پیش کیتا، میں ڈائریکٹ اپنے باپ دے شکم وچ آئی ہاں۔ جو کہنا سی کہہ گیا، تیری بس توں باہر ہے، میں کی کہہ گیا۔ میں ڈائریکٹ اپنے بابا دے صلب وچ آئی ہاں۔ میرا ماں خدیجۃ الکبریٰ دے، نبی آئے باہر تے اگے خدیجۃ الکبریٰ کلیاں کمرے چ بیٹھیاں تے گلاں کیتی جاندیاں۔ آپ نے کہا، خدیجہ، تیرے کول بندہ تے کوئی نہیں، تے گلاں کیہدے نال کی کرنی؟ مسکرا کے کہیا، آ جیہڑا میرے پیٹ چ بچہ ہے نا، او جیہڑی ماں دے شکم وچ ماں نال گلاں کرے، اسے فاطمہ کہتے ہیں۔ ایہہ میرا دل آہندا ہے، ایہہ میرا دل پرچاندا ہے۔ نبی نے مسکرا کے کہیا، بچہ نہیں، ایہہ میری دھی ہے، تے خدیجہ، ایہدے توں میری نسل چلے گی۔ ایہدے توں میری نسل چلے گی، میرا کنبہ چلے گا۔ میرے بچیو، یقین جانو، جنیاں عظمتاں بتول دیاں پڑھیاں جا سکدیاں، انسان ختم ہو سکدا ہے، اوہ ختم ہوندیاں نہیں۔ ہر بندے دا ناں اوہدے ماپے، إني سميتها مريم، إني سميتها مريم، مریم دی ماں نے ناں رکھیا، ایہدا ناں مریم، حنہ اوہدا ناں سی ماں دا۔ ٹھہر جاؤ۔ مریم دے ابے دا ناں عمران ہے تے ماں دا ناں حنہ ہے۔ ایمانداری نال اوہ بندے کھڑے ہتھ کرو جنہاں نوں ایہہ پتہ سی مریم دی ماں دا ناں آہ ہے۔ جنہاں نوں نہیں پتہ سی، اوہ ہتھ کھڑے کرو۔ آ جی، ہن دس، فاطمہ دی ماں دا ناں خدیجہ ہے، باپ دا ناں مصطفیٰ ہے۔ کیہڑا چول ہے جنہوں پتہ نہیں؟ اک جملہ بول کے اے میں چلیا جی۔ چنے ہوئے تن ہوندے نیں، مجتبیٰ، مرتضیٰ، مصطفیٰ۔ ایہہ تحفہ لے کے گھر دے۔ چنیاں دی عربیاں کنیاں نیں؟ اچی بولو، علمی جملہ بولن لگا تہاڈے۔ مجتبیٰ، مرتضیٰ، مصطفیٰ۔ چنیا ہویا، چنیا ہویا، چنیا ہویا۔ بندہ جواہرات دا اک ٹوکرا بھر لے، ٹوکرا پسند کر کے، ایہنوں کہندے نیں مجتبیٰ۔ اوہدے وچوں 100 دانہ اپنی پسند دا علیحدہ کڈھے، ایہنوں کہندے نیں مرتضیٰ۔ اوہناں وچوں اک اپنی مندری دے تھیوے لئی چنے، ایہنوں مصطفیٰ آہندے۔ تینوں اجے وی سمجھ نہیں آئی۔ رب نے 1.25 لکھ چنے مجتبیٰ، ایہناں چوں 313 چنے مرتضیٰ، ایہناں چوں اک چنیا اپنے لئی، اوہنوں کہندے نیں مصطفیٰ۔ کتھے تولاں میں فاطمہ دا گھر؟ مجتبیٰ وی ایہدے گھر، مرتضیٰ وی ایہدے گھر تے مصطفیٰ وی ایہدے گھر۔ مجتبیٰ حسن مجتبیٰ، علی مرتضیٰ، محمد مصطفیٰ۔ مجتبیٰ ایہدا بیٹا ای، مرتضیٰ ایہدا شوہر ای اور مصطفیٰ ایہدا بابا ای۔ تول فاطمہ نوں کتھے تولے گا؟ آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ اک گل سن لے، میں چلیاں سٹیج چھڈ کے تے توں وی ٹر جا۔ ایہہ آ دیکھ، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جنت تینوں عبادت دے صلے چ نہیں ملنی، ایہہ بتول دے بچیاں دی غلامی دے صلے چ ملنی۔ ہاں، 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 عمل تل جان گے۔ بندہ چوڑا ہو گیا، پاس ہو گیا۔ صواعق محرقہ ساڈی کتاب ابن حجر مکی دی۔ پل لنگھ گیا، چوڑا ہو گیا کہ حوراں نظر آؤن گے، بندہ کہ آیا جی، جاں جنت دے بوہے اگے جائے گا۔ میں قرآن دی آیت لگا پڑھن، قاری کول، میں تے ناں دا وی نہیں پتا۔ دو فرشتے سوٹے لا کے کھلوئے، مولوی جی کدھر؟ اوہنے کہیا بھئی پاس پڑھے، جنت وڑن لگا۔ اوہناں کہیا توں کدی سکولے پڑھیا سی؟ ہاں۔ کدی پیپر ویکھیا سی؟ کوئی سی پانچ سوال حل کریں، لیکن پہلا لازمی ہے۔ توں چار کر رہیا، لازمی تے جریندا ہے۔ وقفوہم انہم مسئولون۔ اجے اوہ تے پچھنا ہے۔ اوہ کی ہے؟ اوہ میں تے عمل تل گیا، پل لنگھ گیا۔ اوہ آخری فقرہ تے سٹیج چھڈاں۔ انہاں کہیا، انکم مسئولون عن ولایت علی ابن ابی طالب و محبت الحسین۔ اوئے، آ ویڑے کھول، ویکھیے، او سینے وچ علی تے علی دے بچیاں دا پیار لے کے آیا کہ بغض لے